التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علیا مظہر العجائب، تجدہ عونا لک فی النوائب، کل ہم و غم سینجلی، بعلی بعلی بعلی۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم یا مقلب القلوب والابصار، یا مدبر اللیل والنہار، یا محول الحول والاحوال، حول حالنا الی احسن الحال۔ اللہم یا ملین الحدید لداؤد علیہ السلام، افعل بنا ما انت اہلہ ولا تفعل بنا ما نحن اہلہ۔ یا رب الحسین بحق الحسین، اشف صدر الحسین بظہور الحجۃ القائم۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ کسے ہور اٹھنا ہے تاں جا سکدے ہو، باقی جیہڑے بہہ گئے۔ مجلس عزاداری مقبولیت واسطے بآواز بلند صلوات۔ بانیان مجلس دے تکمیل مقاصد واسطے بھی صلوات۔ اپنے اپنے مرحومین دے، بانیان مجلس دے مرحومین دے، اس علاقے دے جتنے بھی مومنین و مومنات دنیا توں جا چکے ہیں، بالخصوص علماء و ذاکرین، شہدائے ملت جعفریہ اور ایسے غریب مومنین جنہاں دا فاتحہ پڑھن والا کوئی نہیں، انہاں ساریاں دے درجات دی بلندی واسطے مل کے خلوص نال صلوات۔ ما شاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ۔ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أبي القاسم محمد۔ صل على محمد۔ وعلى آله الطيبين الطاهرين المعصومين. ولعنة الله على أعدائهم أجمعين، أما بعد، فقد قال النبي صلى الله عليه وآله وسلم، بسم الله الرحمن الرحيم. أول ما خلق الله نوري، صلوات۔ صل على محمد وآل محمد۔ دعا ہے مالک دو جہاں تہاڈی سارے دن دی عظیم عبادت قبول فرمائے۔ جو باہر چلے گئے یا جیہڑے تسی بیٹھے ہو۔ مالک دو جہاں تہاڈا ہر قدم تے تہاڈے گناہ معاف کرے۔ دعا دی اگر تہانوں ضرورت ہے تاں میں تہاڈے واسطے دعا منگدا، اگر دعا دی ضرورت کوئی نہیں تاں تہاڈے نصیب دی گل ہے۔ بہرحال میں چونکہ منبر رسول ہے تے میرے تے واجب بھی ہے تہاڈے حق وچ دعا کرنا۔ دو جہان دی پاک سیدہ تہاڈی عزاداری نوں قبول فرمائے۔ اور میری دعا ہے کہ شام وچوں آئی ہوئی جناب سیدہ تہاڈے تے راضی جائے۔ خصوصی دعا ہے جتنے بیٹھے ہو، جیہڑے ٹر گئے، مالک تہانوں ساریاں نوں 14 دی زیارت توں مشرف فرمائے۔ اجازت ہے میں دو چار گلاں کر لاں تہاڈے نال؟ تھوڑی جیہی تکلیف کردے ہو، جیہڑے تھوڑے جیہے پچھاں بیٹھے ہو، کہ تھوڑا جیہا درود بھی پڑھ کے تے ہک ہک قدم، زیادہ بھی نہیں، ہک قدم اگر آ سکدے ہو تو۔ یا حسین ابن علی۔ مالک کائنات تہاڈی عزت نوں سلامت رکھے۔ اجازت ہے جی، انتہائی مختصر جیہے وقت وچ اک جملہ جناب دی سماعت دے حوالے کراں۔ تسی سارے بھی ٹر جاؤ تاں بھی مینوں کوئی پریشانی نہیں، کیونکہ ساڈا عقیدہ ایمان ہے کہ 14 مجلس وچ آندن، جب تک مجلس رہندی ہے، اوہ بیٹھے رہندے۔ تسی نہ سنو تے چلو ساڈے دو چار گلاں اوہ بھی سن لیندے تے چلو ساڈے تے اوہ بھی کافی ہے۔ مینوں اس گل تے پریشانی نہیں جو اوہ ٹر گئے، پریشانی اس گل تے جو تسی بہہ گئے۔ تو مہمان دی عزت اس سے زیادہ اچھی ہوندی جو سارے ہی ٹر جان۔ یا پیغمبر دا فرمان ہے کہ خدا نے سب توں پہلے میں محمد دا نور خلق کیتا۔ آل محمد تہاڈی زباناں سلامت رکھن، جیہڑے انہاں دے ذکر دی تائید وچ تھوڑا تھوڑا بول لیندے ہن۔ مولا امیر المومنین علی ابن ابی طالب توں کسے بندے سوال کیتا، یا علی، آپ کب خلق ہوئے تھے؟ یا امیر المومنین مولا، آپ کب خلق ہوئے تھے؟ مولا علی، آپ کب خلق ہوئے تھے؟ یا علی، آپ کب خلق ہوئے تھے؟ یا علی، آپ کب خلق ہوئے تھے؟ توجہ میرے والے پاسے ہوگی، جملہ پڑھ ویساں۔ یا علی، آپ کب خلق ہوئے تھے؟ امیر المومنین مسکرا کے فرمیندن، کب کا لفظ بھی علی کے بعد خلق ہوا تھا۔ یا کب کا لفظ بھی علی کے بعد خلق۔ سائل ہتھ بنھے، اس آکھیا، یا علی، میرے پچھن دا مطلب، مقصد ایہہ نہیں۔ میں پچھنا چاہندا ہاں، وقت کیہڑا؟ دن ہائی، رات ہائی، صبح ہائی، شام ہائی، اگلا ٹائم ہائی، پچھلا ٹائم ہائی؟ جیہڑے حیران بیٹھے ہو، تہاڈی حیرانگی ودھ ویسی، جیہڑے خوش بیٹھے ہو، شاید تہاڈی خوشی چ بھی اضافہ ہو جائے۔ سائل سوال بدلے، یا علی، وقت کیہڑا ہا جداں تہاڈی تخلیق ہوئی؟ مولا، وقت کیہڑا ہا جداں تہاڈی تخلیق ہوئی؟ یا علی، اوہ وقت کیہڑا ہائی جداں تہاڈی تخلیق ہوئی؟ مولا امیر المومنین، اوہ وقت کیہڑا ہا جداں تہاڈی تخلیق ہوئی؟ یا علی، اوہ وقت کیہڑا ہا جداں تہاڈی تخلیق ہوئی؟ یا علی، اوہ وقت کیہڑا ہا جداں تہاڈی تخلیق ہوئی؟ انہاں باسیں تے میں جملہ مولا دا جناب دی سماعت دے حوالے کرساں۔ یا علی، اوہ وقت کیہڑا ہا جداں تہاڈی تخلیق ہوئی؟ مولا، اوہ وقت کیہڑا ہا جداں تہاڈی تخلیق ہوئی؟ مولا، وقت کیہڑا ہا جداں تہاڈی تخلیق ہوئی؟ سیالکوٹ والیاں، سائل سوال بدلے، علی انداز بدلے۔ اس آکھیا، وقت کیہڑا ہا جداں تہاڈی تخلیق ہوئی؟ امیر مسکرا کے فرمیندن، تینوں اجے ہی سمجھ نہ آئی، وقت نہ تھا، ہم 14 تھے۔ وقت نہ تھا، ہم 14 تھے۔ سائل تیسرا سوال کیتا اے، انہاں جملے تے مکیندا پیاں، مولوی صاحب آ گئے، منبر انہاں دے حوالے کردا۔ اس آکھیا، یا علی، جداں تساں خلق ہوئے ہو، زمین ہائی؟ علی آہدن، کوئی نہ۔ یا علی، آسمان ہا؟ علی آہدن، کوئی نہ۔ یا علی، جنت ہائی؟ علی فرمیندن، کوئی نہ۔ یا علی، جہنم ہائی؟ مولا فرمیندن، کوئی نہ۔ یا علی، ہوا ہائی؟ علی فرمیندن، کوئی نہ۔ یا علی، فضا ہا؟ علی فرمیندن، کوئی نہ۔ یا علی، سورج ہائی؟ مولا فرمایا، کوئی نہ۔ یا علی، چن ہائی؟ مولا فرمایا، کوئی نہ۔ یا علی، ستارے ہن؟ مولا فرمایا، کوئی نہ۔ یا علی، سیارے ہن؟ مولا فرمایا، کوئی نہ۔ یا علی، ایہہ جہان ہائی؟ علی فرمیندن، کوئی نہ۔ یا علی، اوہ جہان ہا؟ علی فرمیندن، کوئی نہ۔ سائل دا سوال سننا، مولا دا جواب سننا، اپنی توجہ دا اندازہ آپ لانا۔ قدماں تے ہتھ لا کے دے، مولا، جب کچھ نہ تھا تو آپ رہتے کہاں تھے؟ یا علی، جب کچھ نہ تھا تو آپ رہتے کہاں تھے؟ یا علی، جب کچھ نہ تھا تو آپ رہتے کہاں تھے؟ یا علی، جب کچھ خلق نہ ہوا تھا تو آپ رہتے کہاں تھے؟ مولا، جب کچھ خلق نہ ہوا تھا تو آپ رہتے کہاں تھے؟ علی سینے تے ہتھ رکھ کے آہدن، بس جہاں وہ رہتا تھا وہیں ہم رہتے تھے۔ یا علی۔ جہاں وہ رہتا تھا، وہیں ہم رہتے تھے۔ اوہنے آکھیا، یا علی، جو میرا پہلا سوال ہے، اوہ اپنی جگہ تے رہ گیا۔ تسی مینوں ویکھ کے پریشان ہو گئے ہو یا اگے پریشان ہو؟ بہرحال اگے تاں کوئی نہ، ہن ہو گئے ہو۔ یا علی، جو میرا پہلا سوال ہا، اوہ اپنی جگہ تے رہ گیا۔ میں پچھیا ای، تساں کدن خلق ہوئے؟ امیر المومنین فرمیندن، مینوں توں دس جو تیرے نزدیک اول خلقت ہے کون؟ توں کیا سمجھدیں جو خدا نے سب توں پہلے کس نوں خلق کیتا؟ اس آکھیا، جی جو عقل و شعور، فہم و ادراک میرا کم کردے، جو پڑھیا یا لوگاں توں سنیا، اوہ ایہو ہی ہے جو اللہ نے سب توں پہلے آدم خلق کیتا۔ سیالکوٹ والے پتہ نہیں قدر کرسو نہ کرسو، دے منہ چوں آدم دا لفظ نکلے تے علی علیہ السلام دی زبان وچ وی لفظ اس طرح نکلے جویں پہاڑ توں پانی لہندا ہے۔ مولا فرمیندن، سن، ان اللہ خلق آدم من الطین والطین من الزبد والزبد من الموج والموج من البحر والبحر من الظلمہ والظلمہ من النور والنور من الحرف والحرف من الآیہ والآیہ من الصورہ والصورہ من یاقوتہ ویاقوتہ من لا شیء ولا شیء من مشیئۃ اللہ۔ فرمیندن، سن، اللہ نے آدم بنایا ہا، طین توں طین بنایا، زبد توں زبد بنیا، موج توں موج بنیا، بحر توں بحر بنیا، ظلمت توں ظلمہ بنیا، نور توں نور بنیا، حرف توں حرف بنیا، آیت توں آیت بنی، صورت توں صورت بنیا، یاقوتہ توں یاقوتہ بنیا، لا شیء توں اور لا شیء بنیا، مشیئۃ اللہ توں لا شیء بنیا، مشیئۃ اللہ توں لا شیء خلق ہویا، مشیئۃ اللہ توں۔ پھر علی اپنے سینے تے ہتھ رکھ کے کہندے، نحن مشیئۃ اللہ، وہ اللہ کی مشیت، ہم اہل بیت ہیں۔ وہ اللہ کی مشیت، ہم اہل بیت۔ کائنات وچ کچھ نہ ہئی، ایہہ 14 ہن۔ کچھ نہ ہوسی، ایہہ 14 ہوسن۔ اللہ تہانوں سلامت رکھے۔ وقت اتنا ہی ہے، کوئی لمبا پڑھنا مقصد نہیں، حاضری ہو گئی۔ دنیا اگر امیر المومنین دے فضائل اور انہاں دی کمالات و فضیلت تے جمع ہو ویندی، علی دیاں دھیاں کدی بازاراں چ نہ رلن۔ الحمدللہ جنہاں بندیاں ہائے کیتی۔ کوئی اضافی لفظاں دا نہ میں قائل ہاں، تے نہ ہی کدی اس نیت تے پڑھے کوئی سنے، کوئی رووے نہ۔ ہر کسے اپنی قبر واسطے رونا ہے۔ دنیا اگر من ویندی علی دی عزت، علی دی اولاد کدی غریب نہ ہووے۔ اجازت ہے تو میں ایک دکھ دا فقرہ شروع کراں؟ مولا علی علیہ السلام ایک جنگ کر کے پچھاں پئے ہٹدے۔ توجہ ہے تو میں گل کرساں۔ ایک جنگ کر کے علی پچھاں پئے۔ دو حصے ہن قافلے دے، علی ہن پچھلے حصے نال۔ اگلا حصہ رک گیا۔ مولا فرمیندے نے، کیوں روکے ہو؟ ایک صحابی روندے ہوئے پچھاں ہٹے۔ اس آکھیا، یا علی، ساڈے راہ دے وچ ایک شیر بیٹھا روندا ہے۔ کون بیٹھا روندا ہے؟ شیر، جنگل دا حیوان ہے، روندا بیٹھا۔ مولا، اوہدے کولوں گزردے ہیں، ڈر لگدا ہے۔ ہوون نوں ہوون توں پہلے جانن والے علی نے اپنے سینے تے ہتھ رکھ کے فرمیندے نے، میں جاندا اوہ کیوں آئے۔ تھوڑی جہی تمہید ہے، ہک وین ہے۔ صحابی ہٹے، مولا گئے، شیر دے سر تے ہتھ رکھے، اس علی دے پیراں تے اپنا سر رکھے۔ اس آکھیا، یا علی، میں ضعیف ہو گیا۔ جس جنگل وچ رہندا، جنگل دے حیوان میرے شکار وچ رکاوٹ بندے۔ یا علی، تساں ہو نبیاں دے مشکل کشا، تہاڈے کول درخواست لے آیا۔ علی رو کے فرمیندن، ونج جنگل وچ اعلان کرا چا، علی پیا آہدے اگوں انج نہ کرے۔ سوہنا سندے بیٹھے ہو، مطمئن۔ علی پیا آہدے اگوں انج نہ کرے۔ اوہ جنگل وچ ٹرے تے علی اتھائیں بہہ کے روون لگ گئے۔ تسی ہو سارے مومن عزادار انسان بیٹھے ہو، تے میں اس حیوان دی گل کون سنیندا۔ آل محمد نوں مسلماناں لٹیا کس کس رنگ نال۔ لحظہ نہیں گزریا، اوہ شیر بھجدا ہے، اپنا ہک بچہ چایا سی۔ علی دے پیراں دے سامنے آ رکھے، مولا تساں میرے تے احسان کیتے تے اے بچہ میں تہانوں ہدیہ دینا، اینوں وطن تے لے ونجو۔ میں پڑھ لیا، تساں سنی، ہائے کر لئی، کوئی چپ کر گیا، کوئی رو پیا۔ علی دی نگاہ پئی اے اس بچے تے، خدا دی قسم اے، اکھاں نہیں، کوئی ساون دے بدل بن گئے۔ بیٹھے ہی ہن، اٹھے ہی ہن۔ او ٹر گئے، مولا روندے بیٹھے ہن۔ صحابی آہدن، یا علی، تساں احسان کیتا، اس تہانوں ہدیہ دتا، روندے کیوں ہو؟ مولا فرمیندے نے، جو میں جاندا، او تہانوں نہیں پتہ۔ او بچہ لے کے علی گھر آ گئے۔ انجے ہی بزرگ علماء ذاکرین پڑھدے ہن جو مولا دی ساری اولاد نوں اس شیر نال محبت آہی، پر جگ توں وکھری محبت آہی حسین نوں اس نال۔ اگوں اگوں حسین ٹریا، پچھوں شیر غریب دے قدماں دی خاک چمدا۔ جتھے حسین دا پیرا پیا، اتھاں ہی شیر منہ رکھیا۔ ہن بیٹھے سندے ہو۔ شیر جوانی چ قدم رکھے، مولا مسجد چ بیٹھے ہن، دروازے تے شیر بیٹھے، حسین پیو کول گئے۔ اتھاں ہی آخری جملہ، منبر چھوڑیندا۔ حسین پیو کول گئے، علی روندے بیٹھے ہن۔ پتر دے گل لگ کے فرمیندن، حسین، تینوں ایہدے نال بڑی محبت ہے؟ ہاں بابا، بہت محبت ہے۔ علی فرمیندن، ایہدا کوئی ناں رکھائی؟ میں نہیں پتہ اس بھرے مجمع چ کیہڑا چپ کرسی، کیہڑا غریب بن کے ہائے کریسی۔ حسین رو کے فرمیندے، بابا، ناں تاں رکھیندے نے جے کدی سدنا ہووے۔ جزاک اللہ۔ ناں تاں رکھیندے جے کدی سدنا۔ اکھاں امیر دیاں وسیاں، فرمیندن، حسین، وقت بدلدیاں ڈھل نہیں لگدا، ہو سکدا ای کدی سدنا پوے۔ بابا، جے تساں ناں رکھو، مینوں قبول ہے۔ فرمائے، جا، میں تیرے شیر دا ناں رکھے ابو الحارث۔ سندے بیٹھے ہو؟ کیا ناں رکھے؟ ابو الحارث۔ حسین گئے، اوہدے سر تے ہتھ رکھے نے، میرے پیو تیرا ناں رکھے ابو الحارث۔ بڑا خوش ہوئے۔ اک لفظ پڑھساں، جے قدردان بیٹھے ہو، قدر کر سکو۔ ہن ایہہ دور ونجے نا تاں حسین سد ماریا، ابو الحارث۔ ایہہ پچھاں۔ حسین انداز وی یاد کریندا رہے، ناں ہی پکویندا رہے۔ شیر جوان جداں آئے نا بھرپور جوانی وچ، اک دھیاڑے علی مسجد وچ روندے بیٹھے ہن، مدینے دے چند بندے آ گئے۔ میں نہیں پتہ قدر کرسو نہ کرسو۔ انہاں کہیا، یا علی، اک درخواست لے آئے، ناراض تاں نہ ہوسو؟ مولا فرمیندن، جو آکھنا چاہندے ہو میں جاندا، پر دسو کیا ہے؟ انہاں کہیا، یا علی، ترے ٹائم مسجد وچ نماز پڑھن آنا ہوندا ہے، دروازے تے حسین دا شیر بیٹھا ہوندا ہے۔ مولا، تہاڈی منت کردے ہاں، حسین نوں آکھو، اے جنگل دا شیر ہے، اس نوں ٹور چھوڑے۔ میں پڑھیا، تساں چپ کر کے گل سن چھوڑی۔ علی ایہہ جی گل کیتی ہے، مدینے دے در و دیوار ہل گئے نا۔ رو کے فرمیندے نے، شکایت جو لے آئے ہو، اس تہانوں کدی کجھ آکھیا ہی ہے؟ آہدن، یا علی، آہدا کجھ نہیں، دروازے تے چپ کر کے روندا۔ مولا فرمیندے نے، میں شکایت کیوں لے آئے؟ بندہ ہووے شیعہ جملے تے ہائے نہ کرے، دل نہیں مندا۔ آہدن، یا علی، اوہدے کولوں گزردے ڈر لگدا ہے۔ مر جاواں، انہاں دے منہ چوں لفظ نکلے، لفظ نہیں، اک تیر ہے جیہڑا علی دے سینے چوں پار ہوئے۔ انہاں کہیا، ڈر لگدا ہے؟ علی دا متھا مصلے تے لگے، فرمیندے، ڈر نہیں لگدا، تہانوں حسین وسدا چنگا نہیں لگدا۔ جزاک اللہ، جزاک اللہ، جزاک اللہ۔ انہاں آنسواں دا صدقہ اللہ تہانوں بھین بھرا دی زیارت کراوے۔ ڈر نہیں لگدا، حسین تہاکوں وسدا چنگا لگدا۔ اللہ فرمیندے نے، میں علی ہاں، کائنات دا امام ہاں، نبیاں دا مشکل کشا ہاں، جاؤ ٹر جاؤ، میں وعدہ کردا، اج توں بعد تہانوں او مدینے چ نظر نہ آسی۔ او ٹر گئے، پتہ نہیں جوانو کیہڑے پاسوں سردار تے نوکر آ گئے۔ ابو الحارث بیٹھے مسجد دے در تے، حسین اندر آئے۔ پیو دی اکھاں رنیاں ڈٹھیاں، نکے نکے ہتھ بدھے۔ بابا، کیں روائے؟ علی رو کے فرمیندن، حسین، میں تیرے دکھاں روائے۔ کوئی تے اس لفظ دی وی قدر کرے، جداں آکھے نا دکھاں روائے، حسین اٹھے، بابا کیہڑے دکھ روائے؟ حسین، مدینے دے بندے آئے ہن، او پئے آہدن، حسین کو آکھو ابو الحارث کو ٹور چھوڑے۔ گل علی دی مکی ہے، تساں چپ کر کے سنی، حسین دا وجود کمبے۔ بابا تساں کی آکھے؟ حسین، میں وعدہ کر چھوڑے۔ پیو دے قدماں تے اپنا سر رکھ کے آہدے، بابا وعدہ جو کیتا ہی، ہک دفعہ تے پچھیا اس غریب دا جرم کیا؟ بابا ہک دفعہ تاں پچھیا، اوہدا قصور کے؟ نہیں حسین، میں وعدہ کیتے، جا اس کو ٹور۔ بہن پڑھنا اجازت ہے؟ او ٹر گئے۔ حسین روندا ہویا ابو الحارث دے سامنے آ کھڑے۔ پتہ نہیں تہاڈی طبیعت تے کیا اثر ہے، مینوں نہیں پتہ۔ حسین دا وجود کمبدے۔ تے نوکر ڈٹھے نا سردار کوں روندا۔ حیوان جو ہائی بے زبان ہائی، تڑپے۔ اپنی زبان وچ حسین نال گل کیتی، مولا، میرے جیندے تیکوں روایا کیں؟ مولا جے میری زندگی چ روندے وے تے میری زندگی دا کیا فائدہ؟ حسین اوہدے سر تے ہتھ رکھ کے فرمیندے نیں، میں تیری جدائی روا چھوڑے۔ یقین کرے، تساں سوہنی قدر کیتی ہے، جدائی دا لفظ نکلے تے نقشہ بدل گیا۔ اگے حسین اگوں ٹردے ہن تے شیر پچھوں ٹردا۔ اج شیر اگوں بھجے، حسین پچھوں ٹرے۔ او جیہڑے بھیناں دے بھرا بیٹھے ہو، بھجدا گیا شیر تے سدھا بی بی زینب دے بوہے تے ٹکر ماری اس۔ اندروں علی دی دھی نکلی، سر تے ہتھ رکھ کے آہدی، روندا کیوں ہے؟ سر جھکا کے آہدا، ماں دا واسطہ ای، بھرا توں پچھ میرا قصور کیا ہے؟ بھرا توں پچھ تاں سہی، میں تاں کدی کسے کوں کجھ نہیں آکھیا، میں تاں کدی شکار ہی نہیں کیتا، میں تاں تہاڈے دروازے تے چپ کر کے روندا رہنا، میں تاں کدی اکھ ہی نہیں کھولی، میرا قصور کیا ہے؟ اتنے تائیں حسین آئے، بھین کوں اشارہ کیتے، اماں دی جائی گھر ٹر جا۔ حسین، ابو الحارث سر تے ہتھ رکھ کے فرمیندن، آ تینوں وداع کراں، آ تیکوں ٹوراں۔ اشارہ کرساں جے سمجھو تاں۔ حسین اگوں ٹرے، شیر پچھوں ٹرے، تے شیر مڑ مڑ کے ویہندا بی بی زینب دے بوہے آلے پاسے، جو متاں سفارش کریندی ہووے۔ آخر حیوان آئی جگانا۔ شجرۃ الوداع کول آ کے حسین اوہدے سر تے ہتھ رکھ کے فرمیندن، ابو الحارث جا، اللہ دے حوالے ٹر جا۔ اے لفظ ضائع ہو گیا سیالکوٹ دی دھرتی چ، مینوں بڑا ارمان لگسی، یقین کرے۔ اے نوکر آئی تے غلام آئی تے جانور آئی، امام دے پیر چم کے آہدے، مولا دور نہ گھل، تینوں ماں دا قبر دا واسطہ، انہاں دے شہر چ رہن تے پابندی لائی ہے۔ چلو مولا، میں شہر چھوڑ دینا، اس جنگل چ ٹک پونا، کدی تاں فارغ وقت لبھ ویسی آ، ادوں تساں آ ونجے، ادوں میں آ ویساں۔ تہاڈے لفظ سمجھ ہی کوئی نہیں آئی، تساں امیر بن گئے۔ مولا اتھاں ہی سردار نوکر رل کے بہہ رہسیں، مولا لازا گلاں کرسیں، مولا میرا وقت پاس ہو ویسی، مولا میں تیرے قدماں توں دور رہ نہیں سکدا۔ حسین فرمیندے، نہیں، تیں بڑی دور ونجے، بہوں دور ونجے، جا ٹر جا۔ اے ہک قدم چاوے، مڑ پچھاں ڈیکھے۔ وت قدم چاوے، وت پچھاں ڈیکھے، وت قدم چاوے، وت پچھاں ڈیکھے۔ تہانوں سمجھ نہیں آئی؟ جیویں بغیر کہیں جرم دے کوئی سردار اپنے نوکر کوں ٹور چھوڑے نا، مڑ مڑ ڈیہدے جو متاں سڈیندا ہووے۔ جوانو، جوانی دا واسطہ، گل سمجھے، ستاں قدماں تے شیر گئے تے حسین سد مارے، ابو الحارث تعال الی، ہک دفعہ واپس آ۔ جیویں جھک توں پانی آندے پچھاں تے مولا نوں بھجیندا، سید آہدے نہیں، تیں وینا تاں بہوں دور ہے۔ حسین دو گلاں پچھدے ای، جواب دیسیں؟ مولا پچھ۔ جیہڑا بندہ آہدے ہاں شیعہ تے رو نہ سکدا، ایہو جملہ تہاڈے واسطے کافی۔ امام فرمیندن، اتنا عرصہ جو توں میڈے گھر رہے، اج تیری میری جدائی ہے، ہکے گل دا جواب دتی ونج، کدی میریاں بھیناں تیری خوراک وچ کمی تاں نہیں کیتی؟ چلو تمہیں تہاڈا دل آکھے، میریاں بھیناں تیری خوراک وچ کمی تاں نہیں کیتی؟ آہدے نہیں مولا۔ امام فرمیندن، وت اے دس، کدی تسا تاں نہ ستا؟ ہک دفعہ آکھو مولا تیرے جانوراں دی تس دا اتنا خیال آ۔ آہدے نہیں مولا۔ حسین فرمیندن، وت اتنا دس چا، بس آخری لفظ تے وین چ۔ مولا پچھو۔ امام فرمیندن، میں ہوواں تیتھوں دور، میں تہاڈے چہرے وی پڑھساں تے گل ہی کر ویساں، میں ہوواں تیڈے توں دور، تے توں ہوویں میں حسین توں دور، تے میں غریب اللہ راسی تے کوئی اوکھا وقت آوے تے میں تیکوں سڈاں، سنجان لیسیں؟ قدر ضرور کرے، دل آکھے تاں۔ میں تیکوں سڈاں، سنجان لیسیں؟ پتہ نہیں تہاڈے دل تے کیا اثر ہے۔ او گھبرا گیا، اس آکھیا، مولا میں تیرا نمک کھادا، تیری غلامی کیتی ہے، توں جتنا دور ہو توں سڈ، میں سنجڑیساں۔ ٹھڈا ساہ حسین بھر کے آہدن، اچھا جے میں نہ ہویا؟ کوئی میرا بھرا سڈی، سنجڑیسیں؟ ہن گھبرا گیا تے مولا گل مکمل کر، جگر میرا پھٹدے، توں آکھنا کے چاہنا؟ غریب آہدے جے میرا بھرا سڈی سنجڑیسیں؟ آہدے مولا ضرور سنجڑیساں۔ غریب آہدے اچھا جے میرا بھرا وی نہ ہویا؟ کوئی میرا پتر سڈی سنجڑیسیں؟ آہدے مولا میں سنجڑیساں ضرور، پر دس تے سہی کیا؟ امام فرمیندن، اچھا شیر میں نہ ہوواں، میرا بھرا نہ ہووے، میرا پتر نہ ہووے۔ امام چپ کر گئے، گھبرا گیا تے مولا گل مکمل کر، میرا جگر پھٹدا ہے۔ غریب آہدے کیویں دساں، میری غیرت دا مسئلہ بن گیا۔ آہدے مولا میں مر ویساں غریب۔ آہدے حوصلہ رکھ، میں ڈسینا، میں نہ ہوواں، میڈا بھرا نہ ہووے، میڈا پتر نہ ہووے، کوئی میری دھی سد ماری سنجان لیسے۔ دھی دا لفظ اے، شیر زمین تے ٹکر مار گیا۔ تیڈی دھی عصمت دی پردے دار اے، سڈیسی کیوں؟ سید آہدے وقت بدل ویندے رہندے، امیر اجڑ ویندے رہندے نیں، بادشاہ غریب ہو ویندے رہندے نیں، دس سنجنیسیں یا کوئی نہ؟ آہدے مولا ضرور سنجنیساں۔ سید آہدے چنگا نینوا دے جنگل چ لگا ونج، 10 محرم دی ڈھلدی دیگر ہوسی آ، کل کربلا دو رکھ بہویں، میری 4 سالاں دی دھی سڈیسی آ۔ سید آہدے لگیا وے، سکینہ اجڑ گئی ہوسی آ۔ سلامت رہو، سوہنا بیٹھے رہندے ہو۔ ٹر گیا شیر، بدل گیا زمانہ، ترٹ گئے رام دونوں غریب کربلا اے، ستویں نا پانی بند ہو گیا، 10 محرم دا ڈینہہ چڑھ گیا، لوٹی پے گئی۔ بکھے میرے والے پاسے، میں تہاڈے تے راضی ہاں، تساں میڈے تے راضی جے وے۔ اکبر ٹر گیا، غازی ٹر گئے، قاسم ٹر گئے، مولا دے مہمان مارے گئے، میں کیویں لکاواں؟ بھجدے گھوڑے توں غریب لہہ گئے۔ بھین تلہ زینبیہ تے ڈیہدی رہی ہے، دھی ستویں قدم تے منتاں کریندی رہی ہے، نہ مار، دے چھڑاون والے ٹر گئے۔ ظالم ضرباں مریندا آیا، آخر کھس گیا زہرا دا بچڑا۔ او جوانو، دیگر the time ہوئے، ہک ظالم آہدے جنگ مک گئی، ہن کے کرنا اے؟ ظالم آہدے جنگ تاں کوئی نہیں مکی۔ میں کرینا اشارہ، چار حصے کرو فوج دے، لاشاں دین، گھوڑے بھجا، بھین بھرا نوں سنجان نہ سکے۔ جداں گھوڑے بھجن دا پروگرام بنے، قافلہ ودھ گیا تے حبیب ساڈا رشتہ دار۔ ظالم آہدے چلو حبیب دی لاش، حبیب دی لاش چویے۔ غریب آہدے شکر ہے میرا صحابی بچ گئے۔ بریر دی لاش چویے، غریب ڈیہدا رہیے، زہیر دی لاش چویے، غریب ڈیہدا رہیے۔ او جیہڑے غازی دے مرید بیٹھے ہو، ظالم آہدے اشارہ کرینا، ہن گھوڑے بھجا۔ ہک قافلہ ودھ گیا تے غازی ساڈا رشتہ دار آ۔ ظالم آہدے چل غازی دی لاش، غازی نوں سراں لو چیندے نیں، غازی پیراں والے پاسے لڑ ویندا ہے، پیراں والے پاسے چیندے نیں، غازی سراں والے پاسے لڑ ویندا ہے۔ تے کٹیاں ہوئیاں رگاں چوں آہدا ہے، میڈی لاش تے رج کے او بھجا پیا گھوڑے، اے ظالم قوم جفا دا، ان موت اکبر دی ہائے او کھا گئی اے، نہ دے تکلیف زیادہ۔ رو نہ رو، تیرا مقدر ہے۔ چار لاشاں بچ گئیاں، نہ کوئی حسین دا وارث، نہ کوئی اکبر دا وارث، نہ کوئی اصغر دا وارث، نہ کوئی قاسم دا وارث بنے۔ ظالم اشارہ کیتے، 9 لکھ بھج پئے، چٹے وال فضا کھولن، زینب اجڑ گئی ہے، بھرا کلا پیا مریندا ای۔ بی بی آہدی اے، سکینہ جلدی آ، ٹبے تے چڑھ، ابو الحارث نوں سد مار۔ سکینہ وال کھول کے آہدی اے، جلدی آ، میرا بابا کلا پیا مریندا ای۔ شیر مٹیاں پٹیندا آہدا اے، اس لے سڈیا جداں بابا مارا گیا ای، اس لے سڈیا ای جداں چاچا ماریا گیا ای۔ او جیہڑے ماتمی بیٹھے ہو، میرا لفظ سنے۔ ظالم آہدے ہن کے کرنا ہے؟ اے حرامی گھوڑے تے چڑھ کے آہدے ہن لٹنا ہے برقعہ، او بی بی زینب دا ہول کرنا ہے سارا عریان پیا پچھنا ہے۔ وسيعلم الذين ظلموا۔ مصائب آل محمد بیان فرما رہے تھے مولانا قبلہ عمران عباس قمی صاحب۔